میں دعائیہ کلمات پڑھ لگا سن دے تسی بس اے سمجھے گے سی مدینہ تو رسول حضور دے گنبد خضر سنائے بیٹھی ہوئے ہیں کبیر قیام کرا دے دید مولا کرا دے دید مولا کرا دے دید مولا ذوالفقار دے اذا سجا دی مانگ واسطے مولا کر کے والا ویر نہ آیا اس سرا روٹی ہوئی سدائے اج دے لجانے رکھی لج مولا تینوں لج شبیر گواس تائی جنوی کو بچے قربان کی تھے اس زینب ہم شیر دا واس تائی مولا جتنے تے چل کے قرآن پڑھیا مولا اس تاری قرآن دا واسطائی مولا بندی بنا دے بند خلاص کر دے تینو یاد اسیر دا واسطائی مولا آخر بار جدتی بلال ہے اُدے اذان سنان دا واسطائی مولا تکرے دل دریا پڑھدا کلمہ اُدے کلمہ سنان دا واسطائی مولا چٹھی نال سی جنے اے نیل چلایا اُدے شوری برمان دے واسطائی انگر نال جس جان روکن کیتا مولا اس ماہی تبان دراز دائے مولا جن گاراں وچ ڈھنگ دے ڈھنگ کھا دے مولا اسی یار یار دی یاری دا واسطائی مولا جتھے تیرے علی اصغر علی اکبر دللا اس کربل میدان دا واسطائی مولا تیرے جتھے تیرے شبیر دی لاش طرفے اونا جگہ اونا تھانا واسطائی نیکی نہیں بلے بے شک یشیحا مجرم امتی یار دا سمجھ دے بری کر دے مولا تینو تیری کہائی جباری ستاری دا واسطہ مولا تینو تیری رحیمی کریمی دا واسطہ مولا
نیکی نہیں پلے بے شک اسی ہاں مجرم مولا اسی بڑے بڑے گناہ کیتے بھول چک کے بھی ہو گئے مولا جان بجھ کے بھی کیتے یا اللہ سبیرہ ہو گئے کبیرہ ہو گئے ماں پیڑے طلبگارا مولا تینوں سیدہ شکیلہ نے اس اتھروں دا واسطہ جڑی بائیت علی اکبر علی اصغر دی جدائی چلو میرے مولا جڑی انہاں دی ناسا دے توڑ دے اپنے بائیوں والا مار دی رہی ہے مولا اتھروں لگا دی رہی ہے انہیں اتھروں دا واسطہ یا اللہ تم کا سمجھی جڑی جنانی لٹی گئی ہے مولا اس کا سمجھی شہادت کا واسطہ تم محمدی شہادت کا واسطہ تم محمد ابراہیم دی شہادت کا واسطہ امام علی اکبر امام عباس رمضان مولا انہاں دی شہادت کا واسطہ پاکے تیری آج اسی گناہگار دا پہ کرنے دامن پھیلا کے مولا آرزونا پہ رکھنے تیری رحمت امید طلبگارا مولا دل ہو نجکار شفیع حسین دی شہادت کا واسطہ مولا دیو امام زین العابدین دے قیدی ہون دا واسطہ مولا دی بیماری دا واسطہ مولا دیو سیدہ زینب السلام اللہ علیہ مظلوم کربلا دا واسطہ مولا جنیاں انہیں اکھا دے سامنے بھائیاں دے ناسے کرب دے رہے جسم دے ٹکڑے ٹکڑے بھی کر دیتے گئے یا اللہ بادو کربوں دے رکھے پترہ دیا لاشاں رکھیاں ہائے تقسیم تک نہیں کی تھی یا اللہ اس سیدہ زینب نے صبر دا واسطہ ساریاں گناہاں بننا ویکھ اپنی رحمت ویکھ تیری رحمت امید طلبگارا مولا کنوں ابو بکر صدیق دی صداقت دا واسطہ کنوں ملک اعظم دی عدالت دا واسطہ عثمان غنی علی زمریاں دی شرم و حیا سخاوت دا واسطہ علی مولا علی دی جرت و بادی شہادت دا واسطہ مولا تینوں جنگے ہوتے اندر جڑے شہید ہوئے جنگے بدر دے اندر جڑے شہید ہوئے جنگے خندق دے اندر شہید ہوئے جتنے صحابہ کرام شہید ہوئے انہاں شہیداں دا واسطہ باب تیری بارگاہ وچ اسی گناہگار سیادار عذاب کرنے آنے کی نہیں کرتے بے شک اسی ہاں مجرم امتی یار دا سمجھ کے بری کر دے تینوں پیار محبوب دی کاری ملفت واسطہ ساڑھے ساریاں دے کھوٹی قسمت نو کھری کر دے مولا ساڑھے ساریاں دے گناہ آج معاف کر دے تینوں سیدہ طیبہ مطہرہ زہرہ ازکیہ عالمہ معلمہ صادقہ اصدقہ ذاکیہ ازکیہ زہرہ پاک دے اس سجدے راستہ تیری آنکھ مک گئی ہے پر زہرہ پاک دا سجدہ اجے ختم نہیں ہویا زہرہ
کرے مولا رات اتنی نبی کیوں نہیں بنا دینا کہ زہرا تینوں رج کے سجدہ کر رہے مولا انہاں سجدیاں دا واسطہ سارے سارے دے مولا اج گناہ معاف کر دے مولا سارے سارے دے گناہ اج معاف کر دے تینوں چادرے تطہیر دا واسطہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد وصلى الله على خيره ونور يسير أمينة بشير محمد وعلى آله وأصحابه وأهل بيته وذريته أجمعين مصطفى